وہی 5-10 ہزار جڑا تسی بیوٹی پارلر والے نو دیندے ہو وہی کسی غریب نو دتا ہوئے اتنے پیسے چ غریب دا مہینے دا چولہے دا خرچہ پورا ہو جاتا ہے راشن دا انتظام ہو جائے ساڈیاں دھیاں کدی ہوندیاں سن کہ باوضو نو ٹور دے سن ماں پیو گھر وچوں درود پڑھدے ہوئے قرآن دا سایہ دے کے تے بیٹی دے چہرے تے کسے دی نظر نہیں سی پہندی کہ بیٹی دا گھونگٹ سامنے ہوندا سی ہن تے حیا ختم ہو گئی غصہ نہ کریا جے ایک عام حالت ہو گئی تساں امید ہے کہ اچھے ہوو گے تو آڈے علاقے والا اللہ کرے ایسا نہ ہوئے لیکن میں تو لاہور دی گل دس رہا کہ این جی ہوتا ہے کہ کیا کرن گے کدی مہمان آ جاندے نا تے دھیاں نو بہناں نو ماواں نو ایک پاسے بندہ بھیج دیندا کمرے دے اندر مہماناں نو ایک پاسے بٹھاندا تاکہ دھی بہن تے کسے دی نظر نہ پوے ایسا ہوندا سی تواڈے ول بھی ایسا ہوندا سی چودھری ہو پکھڑال ہو چٹھے ہو جو بھی ہو نبی دے نوکر تے ہو کلمہ پڑھن والے تے ہو جس مرضی برادری والے ہو مسلمان تے ہو تواڈے آبا و اجداد بھی ایسے سن حیا دے نال دھیاں نو ایک پاسے بٹھانا پردے دا درس دینا رخصت کرنا بیٹی نو دعاواں دے کے ہن ماحول بدل گیا ہن جناب اعلیٰ بیٹی نو 15,000 20,000 لا کے پارلر تیار کرایا جائے گا تے تیار کرا کے جناب اعلیٰ کیمرہ مین دے سامنے بٹھایا جائے گا ہائے ہائے شرم آندی ہے خدا دی قسم ماحول سن کے تے دیکھ کے کہ غیرت منداں دی اولاد کیسی بن گئی ہے کہ کدی اپنی دھی تے کسے دی نظر پوانا گوارا نہیں سن کر دے آج کہندے نے دھیا ذرا منہ انج کر کے کھلو تیری فوٹو بنے ذرا پاسا انج کر کے کھلو تیری فوٹو بنے تیری ویڈیو بناون لگے ہاں میں کہنا لکھ لعنت ایسے سوچ دے ہوتے دھیاں نو ماڈل بنا کے لوگاں دے کے پیش کرنا والا حضور دا عاشق نہیں ہو سکدا حضور دا دشمن تے ہو سکدا ہے حضور دا نوکر ہوئے جڑا دھیاں نو پتراں نو نبی دی شریعت سکھائے جڑا بیٹی نو باوضو روانہ کرے تے جڑا بیٹی نو تے بیٹے نو نبی دی شریعت دا تابعدار بنے تے مقدراں والے جوڑے ہوندے سن جڑے پہلی رات اپنے کمرے دے اندر مصلی بچھا کے باوضو ہو کے جس ویلے عشاء دی نماز پڑھ کے پھر 2 نفل پڑھ کے رب کائنات دے حضور دعا منگ دے سن مولا تیرے حبیب دی سنت ادا کیتی ہے سنو شیطان دے شر تو بچاوی وہ جنہاں دی پہلے دن دی ولیمے دے دہاڑے دی تہجد قضا نہیں سی ہوندی جنہاں دے تہجد دیاں نمازاں کدی قضا نہیں سن ہوندیاں پھر بچے بھی انہاں دے گھر دے اندر جو پیدا ہوندے سن مہر علی شاہ جیسے ہوندے پھر انہاں دی اولاد بھی پیدا ہوندی سی تے معین الدین اجمیری جیسی ہوندی سی داتا سرکار جیسے ہوندے سن اگر تساں تے اساں چاہنے ہاں کہ ساڈی اولاد نیک بنے تے خدا را رسماں وچوں باہر نکل آؤ نبی دی سنت اپناؤ اللہ تواڈے گھراں دے اندر برکتاں عطا فرما دے کہندے نے بھائی صاحب آپ تو پرانے زمانے کی باتیں کر رہے ہو میرے بھائی بات اصل میں یہ ہے ہم خوشی کی یادگار کے لیے ویڈیو بناتے ہیں اس لیے کیمرہ مین بلایا جاتا ہے میرے بھائی انہاں نحوستاں دی وجہ تو گھراں وچ اتفاق نہیں رہندے انہاں بے پردگیاں دی نحوست دی وجہ تو میاں بیوی دے درمیان طلاقاں دیاں نوبتاں آ جاندیاں او یار جدوں میاں بیوی وچ خوشی نہ رہے ویڈیو ویکھ کے کی کرنا اس تو چنگا نہیں کہ ویڈیو ہووے نہ ہووے ہر روز ان دے گھر دے اندر خوشیاں دا میلہ ہوگا تساں دیکھنا نہیں چاہندے جے دیکھنا چاہندے ہو تے پھر شادیاں تے ناچ گانا کنجر خانہ اے سارے معاملات اے جناب ڈسکو ڈانس چل رہا ہے مسلمان دیاں دھیاں نچدیاں پئیاں نے نہ پیو نو غیرت نہ بھرا نو غیرت ہے نہ میاں نو غیرت ہے کہ کی دیکھ رہے ہاں مسلمان دھیاں بہنا نچان والا نہیں ہوندا مسلمان دھیاں بہنا نو پردے کران والا اچھی بولو سبحان اللہ میرے سرکار مدینہ نے علام نمازاں دی لذت اسے واسطے مک گئی اسے واسطے سرکار مدینہ دے دین دیاں قدرہ مک گئی تعلیمہ اونا رہیاں جڑیاں نبی دے دین والیاں اے سن وہ ایک کدی تعلیم یافتہ ساڑیاں دھیاں او کہلا دیاں سن جڑیاں قرآن پڑھن والی نبی دا دین سکھاون والی کہ علی دی بیٹی سیدہ زینب سلام اللہ کہہ لیا جدو قیدی بن کے گزریاں نے کوفے دے بازار وچوں اے وہی بی بی زینب جڑی مولا علی دے دور حکومت دے اندر اپنے گھر دے اندر کوفے دی عورتاں نو قرآن پڑھا دی سی نلے درس قرآن دے دیا سن حلال و حرام دے مسائل دے سن والی آج جدو علی دی بیٹی جاندی پئی ہے تے صدقے دیا کھجوراں عورتاں نے سٹیاں نے تے علی دی دھیکے دیا یا اہل البیت ان صدقۃ علینا حرام اوے کوفے والے ہو سانو صدقے نہ دیو اساں منگن والے نہیں اساں تے جنتاں وی ونڈن والے
اسا منگن والے نہیں، اسا تے ونڈن والے ہو، اسا سارے حسینی بیٹھے ہو، اسا سارے مولا حسین دے عاشق بیٹھے ہو۔ تواڈے اگے میں ہاتھ جوڑا آکھو، تواڈے پیراں دے اوتے ہاتھ رکھو، اپنی اولاد نو دین سکھاؤ، اپنی دھیاں نو نبی دا دین سکھاؤ۔ اہل سنت دے مدرسے دے اندر اس بچی نو داخل کراؤ، میرے سرکار دا دین تے آقا دی حدیث تے رب دا قرآن پڑھاؤ، تاکہ تیری نسل بھی رابعہ بصری دی تاریخ نو زندہ کر دے۔ کچھ بولو میرے دوستو، کاش کہ تواڈیاں ساڈیاں بیٹیاں بھی اس روش تے چلن والیاں ہو جاون۔ جیڑی بیٹی اتھوں نکل کے یونیورسٹیاں دا رخ کرے، مدرسے جانا نہ چاہے، یونیورسٹیاں دا رخ کرے تے یونیورسٹیاں دا ماحول تساں ویکھیا، ایشیا دی سب تو وڈی یونیورسٹی پنجاب یونیورسٹی دے اندر لانتی مشرف نے ڈانس دی کلاس دا آغاز کرایا، جتھے ہیرا منڈی تو ماہر کنجریاں آ کے ساڈے قوم دیاں دھیاں نو نچنا سکھاندیاں پیاں نے۔ کوئی دسے تے صحیح او مومن دیاں دھیاں نچ دیاں نہیں ہوندیاں، مومن دیاں دھیاں تے مسلح تے بیٹھن والیاں، مومن دیاں دھیاں تے چکی بھی چلا دیاں سن، والے قرآن پڑھ دیاں سن، مومن دیاں دھیاں بہنا تے رات رو پتراں تے بچیاں نو لوریاں بھی دے دیاں سن تے اللہ دا قرآن پڑھ دیاں سن۔ اوے مومنو، ساڈے اکابر نے تے اپنی نکیاں بیٹیاں نو ہی باہر نکلنا گوارا نہ کیتا۔ غور تے کر جدو زخمی حسین بیٹھے کہ خیمے وچوں نکل کے امام دی 4 سال دی بیٹی چادر دے اندر ملبوس ہے، بالکل چادر پائی ہوئی ہے تے چادر نال چھپی ہوئی، اپنے بابا دی گودی وچ بیٹھ کے آکھے ابو مینو گرمی لگ دی پئی ہے، تسا چلو آپ خیمے چلیے۔ ابا ریت دتی ہے پر سخی حسین اس ویلے بھی فرمانا ہے بیٹی واپس جا، اے بے غیرت دے غیران دا مجمع ہے، اے نبی دے دین دے باغیاں دا مجمع ہے، کہ میری غیرت گوارا نہیں کر دی، میری بیٹی انہاں لوگاں دے وچ کھڑی ہوئے نے کہ حسین دی 4 سال دی بیٹی پردے وچ غیران دے سامنے آوے، حسین نو گوارا نہیں۔ تے یار ساڈیاں جوان دیاں شادی تے منہ کٹ کے پھر دیاں ہون، بازاراں وچ منہ کٹ کے پھر دیاں ہون، کسے نو آکھیے بیٹی پردہ کر تے آکھے میں موٹے کپڑے سے پردہ نہیں کرتی، میرا دم گھٹتا ہے، میں باریک دوپٹہ پہنوں گی۔ میں انہوں کہنا چاہنا جدو پائی غز لٹھے وچ تینوں لپیٹ کے قبر وچ سٹیا جائے گا، جدو تیرے نک وچ روئی پا دیتی جائے گی، کاش تو اس لمحے نو سوچے تیرا دم گھٹے گا کہ نہیں گھٹے گا۔ ایک واری کوئی قبر وچوں نکل کے آندی بے پردہ، تانوں دستی تانوں پتہ چلنا کہ بے پردہ عورتاں رب رسول نو پسند نہیں ہوندیاں، اللہ رسول نو ہو بی پسند ہوندی ہے، جو نبی دی بیٹی سیدہ زہرا دی سنت رو زندہ کرن والی۔ اچھا بولو، غصہ تے نہیں کیتا، ذرا اچھا بول سبحان اللہ۔ اللہ تواڈیاں ساڈیاں ہر مسلمان دیاں دھیاں دیاں اس طرح سلامت رکھے۔ اوے مسلمانو، اپنی دھیاں نو با پردہ بڑھاؤ، نبی دا دین سکھاؤ تے خدا را نمازی بن جاؤ۔ خدا را نماز میرے نبی دے اکھ دی ٹھنڈک ہے، جڑی کدی آفس دی نظر ہو جاندی ہے، کدی سویرے بستر دی نظر ہو جاندی ہے، کدی رات نو ٹی وی تے خبراں دی نظر ہو جاندی ہے، تے قوم دیاں دھیاں ڈرامے ویکھدیاں نماز ضائع، او قوم دے جوان میچ ویکھ دیا نماز آیا، اور لکھ لعنت اسی سوچ دے ہوتے کہ مسلمانوں دے بچے بھوکے مر جاون، کدی بارش واسطے کلا تو دعا نہ منگے، اللہ بارش دے، حضور دی امت بھوکی نہ مرے، ایتھے دنیا بھوکی تے پیاسی مرے۔ قوم دیا عورتاں عزتاں ویچ کے اپنا پیٹ پالن تے ہوتے کوئی دعا نہ منگے، اے مولا قوم دیا دھیاں دی عزت بچ جائے۔ لیکن میچ واسطے ایک جوئے لا کے بیٹھا ہے جناب، کافران المقابلے کر کے، اے او بغیرت تے اے اس تو اڈا بغیرت اپنی دھیاں دے منہ تے جھنڈے پاکستان دے بڑھا کے تے دعاواں کردہ پیا یا اللہ میچ جت جائیے۔ اوے میں کہنا مومنو، نسلاں اجڑ گئی اور تینوں لوگوں دے درد نظر نہ آئے، تینوں میچاں وچ اسلام نظر آیا۔ میں کہنا چاہنا کیسا مسلمان ہے یار تو، کدی غور تے کر، سانو اپنے دا درد ختم ہو گیا، سانو اپنے دے احساس ختم ہو گئے، اسے واسطے اساں ذلیل ہو گئے، اسے واسطے اساں ذلیل ہو گئے۔ اگر اساں عزت چاہنے اساں اللہ دے رستے تے آ جائیے، اپنی نمازاں وچ اطمینان پکڑو۔
اتھے تے موبائل نماز وچ بھی کوئی بند نہیں کردا کہ جناب اعلیٰ کیوں بند کریے کوئی ضروری کال آ جائے گی لیکن تینوں دساں جنہاں اطمینان نال نمازاں پڑھیاں رب نے اس طرح دے چھوڑی میرے دوستو کوئی ایسا بھی ہے جڑا مسجد نبی دے اندر جنوں آ کے ابو لولو فیروز نے پیٹ وچ خنجر مارے نے نام فاروق اعظم جندیاں آندراں پیٹ وچوں نکل آئیاں نے جندیاں آندراں پیٹ وچوں نکلیاں نے اطمینان ایسا ہے نماز دے اندر ایویں اپنے ہتھاں دے نال آندراں نو پیٹ دے اندر پاندا ہے تے ایویں اپنے قدرے اپنے آپ نو جھکا کے کہندا ہے اللہ اکبر نائیں دے قیام وچ کوئی فرق آندا پیا اوے نائیں دی نماز وچ کوئی جلدی آندی پئی ہے فاروق نماز تے تو ایک پڑھ گیا لیکن زندہ کر گیا نبی دے دین نو ہمیشہ واسطے دس دتا کہ نماز بے صبری دا نام نہیں نماز تے صبر دا نام ہے اے تیری گل قیامت تک زمانے نو یاد رہے گی وارث شاہ سرکار کہہ گیا کاف ککھاں دیاں کلیاں رہن کھلیاں چونے دار حویلیاں ڈھیندیاں نے ویلے اوکھڑے سوکڑے لنگے جان لے گلاں یاد سجن دیاں رہ ساڑی نماز کدوں اطمینان والی ہوندی ہے جدوں کمرے وچ شور نہ ہوئے میرے دوستو مصلی صاف ہوئے جگہ تے کوئی ٹینشن پیسے دی کوئی پرابلم نہ ہوئے اولاد دی کوئی ٹینشن نہ ہوئے بدن تے کوئی زخم نہ ہوئے تو شاید ساڑی نماز سکون والی ہوئے لیکن آؤ میں تینوں دساں ایک ایسا بھی نمازی جڑا کربلا دی تتی ریت تے بیٹھا تے زخم اتنے نے کوئی حصہ ایسا نہیں ہے جس جگہ دے ہوتے کوئی زخم نہ لگے آیا ہوئے میرے دوستو اولاد دی فکر اتنی ہے کہ پچھے کوئی پچیا نہیں ہے جنہوں آکے رسول دیاں دیاں نہیں انہوں مدینے چھوڑا ہوئی میرے دوستو تے ان دے باوجود ریت اتنی تتی ہے جتے پیر نہیں رکھے جاندے ایسی جگہ تے بیٹھا ہے تے شور اتنا ہے 27,000 دا مجمع اکو شور پاندہ پہ آئے مار دے وہ جلدی کرو دیر کیوں کر دے پئے ہو تے ایسے ماحول دے اندر ریت دا مسلح دشمنہ دا شور بچیاں دا درد اپنے دیاں لاشاں سب کچھ وے کہ حسین تیری نماز تو میں صدقے جاواں جس ویلے اطمینان الحسین نے آکھیا اللہ اکبر ان نماز نیتی ہے وارث شاہ سرکار کہہ گیا ہے کہ جے کر یار دے نام دا ملے تانا جھولی پا لئیے تھلے سٹیے نا جے کر یار دے نام دی ملے سولی جھوٹا لے لئیے پیچھاں ہٹیے نا تسی تھکے کوئی نہیں تے فرمائش آئی ہے کہ 5-10 منٹ والدین دی عظمت دے حوالے نال گل کر لوں جے تھکے ہو تو میں بس کر دینا میں توڑے تو زیادہ تھکے ہوں کچھ بول میرے سرکار مدینہ میں علام کوئی ہے اس قوم دے جواناں نو پوچھن والا کوئی ہے اس قوم دیاں دھیاں نو پوچھن والا کدی دھیاں تے پتروں دے سن ماں باپ دے درد ونڈاون والے اج دی اولاد جنہاں نو میرے دوست مشقتاں نال پروان چڑھایا ماں باپ نے ماواں نے برتن مانجے لوگاں دے گھراں دے اندر پیو نے راتاں نو فیکٹریاں وچ ملازمتاں کیتیاں اے لوگاں دیاں جھڑکاں سندا رہیا تے
او انسان بھی میرے دوستو اج ماں پیو دے کے بولدا ہے جنہیں ماں پیو نے اپنی جوانی قربان کر کے دے بچپن نو پروان چڑھایا ہے اج یہ ماں پیو دے کے بولدا ہے آپ مجھ سے پیسے لینے آپ نے جتنا مجھے پالا ہوا ہے میں کہنا تو پیسے تے دے سکتا ہے انہاں دی جوانی کون لوٹائے گا اور زندگی دے دکھان دے دن جو گزار لے اور دن کون لوٹائے گا وال چٹے ہو گئے تیری خدمت دے اندر کدی اور کرو دور گزریا کون لوٹائے گا اس واسطے کدی ماں پیو دے بارے کیسے بولنا بولو میرے سرکار مدینہ تو لجپال تے کریم آقا دو عالم تو میرے دوستو عقیدت دا اظہار صرف یہی ہوئے گا کہ میرے سرکار تو فرمان بھی سنو اس فرمان تے عمل بھی کرو میرے نبی نے فرمایا ہما جنتوں کا و ناروں کا ماں باپ تو اڈی جنت بھی نے تو اڈی دوزخ بھی نے خدمت کریں گا تے جنتی بن جائیں گا دل توڑیں گا تے جہنمی بن جائیں گا انہوں کدے ماڑا نہ سمجھی میاں محمد بخش رحمت اللہ تعالیٰ علیہ ارشاد فرمان لے کہ ماں مرے پیکے مک دے تے ویر من کر تے باپ جو میدہ محمد بخشا او دو اجڑ جاندہ اے میلا اوے مسلمانوں تو بڑے سونے بچے تو ماں پیو نے ویکھے لیکن تینوں چھوڑ کے کسے دا سونا بچہ انہاں سینے نہیں لایا تو کوجا سے کالا سے پھر بھی تینوں پالیا پھر بھی تیرے نال محبتاں کیتیاں نے تو پھر بھی انہاں دا ساتھ چھوڑ گیا بڑھاپے دے اندر تینوں اپنے ماں باپ برے لگن لگ پے قیامت دی نشانی جدو جبریل نے پوچھی سی حضور قیامت دی نشانی کی ہوے گی میرے سرکار نے فرمایا او دو لونڈی اپنے مالک نو جنے گی او دو کنیز اپنے مالک نو پیدا کرے گی ان دا مطلب کی کہ جے میں مالک اپنی نوکرانیاں نال سلوک کر دینے انج پتر اپنی ماں نال سلوک کرن گے او جڑی ماں نے تینوں لوریاں دے کے پالیا جڑے پیو نے تیری انگلی پکڑ کے چلنا سکھایا اج وہی بچے جدو یونیورسٹیاں میں جاندے نے تے جا کے انگریزی بولنا سکھ جاون انہاں دا ماں پیو ملن بھی آ جائے تے تعارف کراندیاں وی انہاں نو شرم آندی ہے میرا ماں بائن اور میں کہنا چاہنا مقدرہ والا ہے بندہ جنہیں ماں پیو زندہ نے اس مجمع وچوں پوچھ کسے بابے کو لو اور جدی داڑھی چٹی ہو گئی ہوئے وال چٹے ہو گئے ہوئے پوچھتے صحیح ماں باپ بھی کدی بھلن والی چیز ہوندے نے اوے ماں باپ بھی کدی فراموش کرن والی چیز ہوندے نے اوے مومنو اس واسطے کدی لوکاں دیاں گلاں تے لگ کے ماں پیو نو چھوڑ نہ جایا ہے کیونکہ انہاں تیرے نال بڑی وفا کیتی ہے بوٹا گجراتی فرما گیا ہے کہ بچے کالے کچھ جیوی ہون بھاوے باپ نال پیار پال دینے شالا نظر نہ لگے او پہ آکھن او اے سلام ہون آخری وار دینے کچھ بولو وعدہ کر دے ہو جب تک جیو گے ماں پیو دی خدمت کرو گے اچھی بولو کتے نہیں لڑاؤ گے تھوڑی آواز آئی ہے اچھی بولو ہائے 10 لاکھ دا کتا چودھری صاحب دا 10 لاکھ دا کتا انہا کتا دودھ پیوے حضور دی امت بکھی مرتی رہے میں کہنا چاہنا چودھری صاحب اگر آخرت دی بھی چودراہٹ بچانا چاہنا ہے تے اے شوق مکا کے میرے مصطفیٰ دی امت دا ہم درد بن اللہ کریم اگلا جہان بھی تیرا سوکھا کر دے 20 لاکھ دا بیل ڈڑیال وچ بیلان دی دوڑ ہوئی ہے 7 لاکھ روپیہ بیل نو ویل پئی ہے ایتھے مولوی نو 70,000 ہو جائے کہندے نے آج مولوی نے لٹ لیا قوم مولوی تو بیل چنگا رہے ہائے میرے دوست 7 لاکھ جانور نو جناب اعلیٰ تے انہوں پال کے تسا وڈا کیتا
ذرا غور تے کر اتنے پیسے دے نال حضور دی کتنی امت دے گھر چل سکدے سی، اتنے پیسے دے نال غریب دیاں کتنیاں دھیاں دیاں شادیاں ہو سکدیاں سی۔ تینوں اپنی بیٹی دی شادی دی بڑی فکر ہوندی ہے، کدی اس غریب دی بیٹی دی بھی شادی دی فکر کر جی دے والاں چٹے وال دیکھ کے اوندا پیو روز جیندا ہے تے روز مردا ہے، کاش اللہ سبب پیدا کر میں بیٹی گھروں ٹور دیواں۔ اپنیاں بہناں دی فکر تانوں بڑی ہوندی ہے، کدی اس بھائی دی بھی فکر کرو جو ہسپتالاں دے چکر لا کے آکھے میں گردہ ویچنا ہے، کوئی خرید لوے میں بہن دی شادی کر دیں۔ مسلمان اساں خود غرض نہیں، اساں تے حضور دے دتے ہوئے اس سبق دے مطابق ہم درد بنیے تے تا مزہ ہے، اساں آقا دی امت نال ہمدردی کریے تے تا مزہ ہے۔ وعدہ کر دے ہو کبوتر نہیں اڑاؤ گے، تھوڑے بولے اچھے بولو، تسی سارے رکھے ہوئے نے اچھے بولو۔ میرے نبی نے دیکھا، حدیث شریف پڑھتا جاواں سنن نسائی وچ، میرے نبی نے ایک بندے نو دیکھا، ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم را رجلا یتبع حماما، حضور نے ایک لڑکے کو دیکھا وہ کبوتر پکڑ رہا تھا۔ میرے آقا نے فرمایا الشیطان یتبع الشیطان، یہ شیطان شیطان کا پیچھا کر رہا ہے، یہ شیطانی کم ہے، مدینے والے دا کم نہیں، مدینے والے دے غلاماں دا کم نہیں۔ وعدہ کر دیو کہ انہاں نو تسی آزاد کرو گے، ٹینشن نہیں دیو گے تے یہی پیسہ جڑا تسی جوئے تے لاندے ہو ادھر یہ حضور دی امت نو دیو گے، تانوں دعاواں دین گے، اللہ تواڈے دکھ دور کر دے، اللہ تواڈیاں پریشانیاں دور کرے گا۔ میرے نبی نے فرمایا بیماراں دا علاج کرو صدقے دے نال، کہ تواڈا کوئی بیمار ہوئے تے اون دے نام دا صدقہ دیو، اللہ بیماریاں ٹال دے۔ بھائی صاحب تانوں ڈاکٹراں دی بارگاہ دے اندر اتنی دفعہ حاضری نہیں دینی پئے گی جے تسی حضور دی امت درد ونڈاون والے بن جاؤ۔ تواڈیاں دھیاں کدی گھراں وچ پریشان نہیں ہون گیاں جے غریباں دیاں دھیاں دی ہمدردی کرن والے بن جاؤ۔ تواڈے بچے کدی وڈے ہو کے تواڈے اگے اونچا نہیں بولن گے جے غریباں دے بچیاں دی تعلیم دی ذمہ داری لے لو۔ تھوڑا جا اونچا بولو، اللہ تانوں رکھے سلامت۔ انہاں چودھری صاحبان وچوں، چٹھے صاحبان وچوں، پکھڑال برادری وچوں کچھ بھی سدھے ہو گئے، میں آکھاں گا کہ میرے آن دا مقصد پورا ہو گیا۔ میرا کم سی ڈیوٹی دینا، میں ڈیوٹی دے چلے آواں۔ تے ایک ہور گل، بڑے بڑے ماشاءاللہ چودھری صاحبان بیٹھے ہو، چودھریاں دی ساری عادت چنگی، سخی بھی بڑے ہوندے، چنگے بھی بڑے ہوندے، پر ایک عادت مینوں پسند کوئی نہیں، اے مچھ وڈی رکھنا۔ مچھ میرے سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نو وڈی رکھنا پسند کوئی نہیں۔ میرے آقا نے فرمایا مچھاں چھوٹیاں رکھو، داڑھی شریف وڈی کرو۔ جڑا میرے نبی دی ایک سنت نو زندہ کرے اللہ انہوں 100 شہیداں دا ثواب عطا فرمائے۔ اے مچھ ٹر گئی تے نبی راضی ہو گیا تے سودا سستا ہے کہ نہیں؟ کچھ بولتے صحیح، ایتھے کہندے نے مچھ نہیں تے کچھ نہیں، میں نا ایمان نہیں تے کچھ نہیں۔ اس واسطے ایمان ہے، نبی دی اتباع ہے، نبی دی نوکری ہے تے سمجھ لو سب کچھ ہے۔ تے تسی جوان کتنے سارے بیٹھے ہو داڑیاں من کے رگڑ کے، کتنے بابا جی بیٹھے نے، انکل بیٹھے نے، آج تازیاں من کے آئے بیٹھے نے۔ میں کہنا چاچا جی داڑیاں مناون نال کدی جوانی نہیں آندی، داڑھی شریف رکھ لو۔ میرے سرکار نے فرمایا جدو کوئی چٹی داڑھی والا قبر وچ آندا ہے، اللہ فرماندا ہے اندے چٹے والاں نو دیکھ کے عذاب دیندے مینوں حیا آندی، اینو عذاب نہ دے، اندے چٹے وال ویکھ کے مینوں حیا آندی۔ اس واسطے تساں سرکار دی سنت چہرے تے سجاؤ، جنہاں دیاں چھوٹیاں نے او پوریاں داڑیاں کر لو، سرکار مدینہ راضی ہون گے۔ داڑھی شریف رکھو گے، نماز پڑھو گے، ماں پیو دی سیوا کرو گے، اپنے ملک دے وفادار رہو گے، اس وطن دے اندر سرکار دے دین واسطے آواز اٹھاندے رہو گے تے تھر دے لوگاں واسطے بھی امداد کرو گے۔ مت تساں کو مولوی چندہ کرن لگا ہے، بالکل نہیں۔ دعوت اسلامی دا کوئی مرکز تواڈے قریب ہوئے، اتھے اپنے مال اسباب جتنا تسی دے سکتے ہو کسے بھی اہل سنت دے ذمہ دار ادارے کول جمع کراؤ تاکہ انہاں کول پہنچے۔ کسے ایسے ظالم دے ہتھے نہ چڑھ جایا جے جڑا تواڈے کولوں پیسہ لے کے اون دے بارود بنا کے تیرے بچیاں دے تے چلاندا ہوئے۔ کسے ایسے ظالم دے ہتھے نہ چڑھ جائیں جڑا اون دے ہتھیار لے کے تیرے فوجیاں دیاں گردناں کٹدا ہوئے۔ کسے ایسے موزی دے ہتھے نہ چڑھ جائیں جڑا تیریاں مسیتاں وچ بم رکھ کے اپنے آپ نو جنتی کہندا ہوئے۔ حضور دی امت دا وفادار بن، اللہ تیرے اوتے رحمتاں دی بارش فرمائے گا۔ آخری شعر بوٹا گجراتی دا گل میری ختم میں محبت نال کہہ دے، تھوڑا جا اونچا بول۔ آپ فرماندے نے جیڑے کہندے سی مران گے نا تیرے آج نوی باریاں ہاریاں نے جیڑے درس دے سن دید نو دن راتی آج
جو نوی باریاں باریاں نے تے جدو باغ خزاں نے وال کھولے پنچھی اڑ گئے مار اڈاریاں نے محمد بوٹیا اے جھوٹی جگہ سارا کملی والے دیا سچیاں یاریاں اللہ پاک دروالا دے تمام نوجواناں بزرگاں بچیاں دی اس محفل نو قبول فرمائے مدینے اللہ سارے تے راضی ہوئے جنہاں اپنا پیسہ میرے آقا دے میلاد واسطے لایا اللہ پاک انہاں دی حلال روزی اچ برکت عطا فرمائے تے نماز میرے خیال